بتا جنہ برتنا چ ماپیاں نو کھانے کھوانے وقت دے حکمران نو کھوا کے وکھاؤ وی آئی پی یار نو کھوا کے وکھاؤ میں جملہ کہاں گا یہ کتنا فرما بردار بچہ ہے اپنی ماما کی خدمت کرتا رہا کیا نام اس کا بچے کا نام حاجی صاحب چھوٹا یہ ذیشان بچہ مجھے بتا رہا میں اپنی ماں کے آخری لمحات اپنے ہاتھوں میں دیکھ کے بڑے بڑے جملے کہنے لگا ہوں سنیے ذرا دھیان نال بڑے بڑے جملے نے پلے پلے ہجے دھیان نال ایک کتنا پیارا خوبصورت بچہ ہو پر ماں نے نہیں نہ خوشی ویکھی آسے آسے عمر گزاری تے جلے خار خزاران علیہ عبادہ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل متاع دنیا قلیل معزز آمین حضرات صدر محفل زیباکار علماء اکرام قرآن اکرام اور عزت آپ حاجی محمد رمضان صاحب ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات پاک واسطے ہے جس نے ساڑھے تے کرم فرمایا اپنے محبوب تمام نبیوں جو افضل نبی بنا کے ساڑھے واسطے اس دنیا جو ساڑھی رہنمائی واسطے بھیجیا اور اپنے محبوب ایسا بنایا کہ میرے نبی نے اپنی امت واسطے جدو بھی منگیا ہے امت نہیں منگیا ہے امت واسطے منگیا ہے اپنے واسطے کچھ بھی نہیں منگیا اللہ نے کیا محبوب تسی جو منگو زمین تے تانوں ملے گا مصطفیٰ نے وہ دعا بھی سام کے رکھی کہ قیامت نو اپنی امت واسطے منگا سبحان اللہ 120 صفحے ہوں گی جنت میں ان میں 40 صفحے دوسرے لاکھوں نبیوں کی امت کی ہوگی اور صدقے جاواں اس نبی کریم دی شان تو کہ 80 صفحہ مصطفیٰ دے غلامہ دی نمان 2 نفل روز شکرانے دے اے پڑھیا کرو کہ اللہ تو سانو اپنے محبوب دا امتی بنائے عیسیٰ علیہ السلام خواہش کر دے سے کہ مولا میں نبی نہ ہوتا رسول نہ ہوتا کاش میں آخری نبی حضرت محمد مصطفیٰ ہوتی اللہ نے خواہش پوری کی تھی کہ جناب ان حضرت عیسیٰ علیہ السلام جدو آن کے شام دی دمشق دی بہت بڑی مسجد اس دے منار دے نار اترن گے 2 فرشتیاں دے کندیاں دے اتے ہاتھ رکھے ہوں گے انہوں نے زلفہ جو پانی دے قطرے شبنم دے زمین تے گردے ہوں گے تے آپ مسجد سے داخل ہوں گے حضرت امام مہدی علیہ السلام نماز پڑھان واسطے کھڑے ہوں گے تو وہ دیکھن گے کہ سلطان پڑھ دے تے حضرت عیسیٰ علیہ السلام آگے پہچان کے کہیں گے جی تسی جماعت کراؤ تسی اللہ دے رسول تو حضرت عیسیٰ علیہ السلام کہیں گے کہ میں آج رسول بن کے نہیں آیا سید الانبیاء دا امتی بن کے آیا حضرت عیسیٰ علیہ السلام حضور دے قدمین شریفین دے وال آن کے فوت ہو گئے تے آپ دے قدمہ جو باب جبریل لکھیا ہے اتھے آپ حضرت عیسیٰ علیہ السلام دفن مقصد کی یہ کہندہ کہ جتنے تسی لوگ بیٹھے ہو
اسی تے یہی شکریہ ادا نہیں کر سکتے اللہ دا کہ سانو اللہ نے اس نبی دا امتی بنایا ہے جس نبی دا امتی بنن لی انبیاء ترسدے ہیں. اور کتنے بد نصیب وہ لوگ نے کہ جڑے سال ایک ورا بھی کعبے نہیں جاتے، مری دا چکر لا دے، نران پگام دا چکر لگا دے، مختلف ملکاں دا وزٹ کر جاندے، جی میں فلاں ملک گیا فلاں گیا. کسی دا دل لگا ہوئے کسی دا انہوں ملن نو بار بار جی کرتا ہے. اللہ آندہ جنہ دل زمین تے کسی را لاویں سوچ کے لاویں انہاں سارے تو زیادہ میرے یار نو دل وچ جگہ دے تے پھر میری جنت چ تیرے لیے جگہ ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم، اپنی جان تو ہی ود نبی نو عزیز سمجھا. آج کتنے کروڑ پتی ہے جنہوں نے کہیے نا کہ حج کرے عمرہ کرو تو کہتے جی بھئی ایک دفعہ کر لیا اور بار بار جانتی کی لوڑ ہے. نبی کریم نے فرمایا مومن وہ ہے جس کو مکہ اور مدینہ اپنی طرف کھینچتا ہے کیونکہ ایمان مکہ مدینے میں ہے. میں ان کروڑ پتیوں کو ادھر بڑے لاکھ پتی بیٹھے ہیں لیڈ کلاس بیٹھی سب کو ریکویسٹ کرتا ہوں کہ اپنے بچوں کو انگلی لگا کے عمرے پہ بار بار جایا کرو. تمہارے بچے تمہارے فرما بردار بن جائے گا. جدو بچہ 16 سال دا ہوئے نا جوانی چڑھ دا ہے، 15-16 سال دے بچے نو اللہ بلوغت دیتا ہے. جدو 16 سال دا بچہ ہو جائے تے انہوں باؤں پھڑ کے مکہ مدینے لے جایا کرو. تے رکنے یمانی تے دعا قبول ہوتی ہے حجر اسود تک اتھے پیش کر کے کیا کرو مولا اب میرا پتر اور جوان ہو رہا ہے تے اللہ دیا عزتہ شرما حیاواں میں تیرے حوالے کرنا ہے، تیرے دربار چلے اللہ تے انہوں اپنے نبی دا غلام بنانا. اسی اپنے بچیاں نو چوڑ کرنے ہیں، انہوں نے عمرہ کراب دی بجائے گھڑیاں لے کے دینے. بیٹا آپ یہ کام کریں، آپ کو اس ماڈل کی گاڑی گفٹ کریں گے، اس ماڈل کی آپ کو اس جگہ پہ کوٹھی گفٹ کروں گا، آپ کو مکان گفٹ کروں گا، باہر کے ملک فلیٹ گفٹ کروں گا. یہ کیا چیز ہے؟ دنیا دار کو دنیا داری والی چیزیں دے رہے ہو، پھر کہتے ہو کہ یہ بچے ہماری فرما برداری کریں. یہ گفٹ کیا کرو کہ بیٹا اگر آپ یہ کام کر لے تو میں آپ کو حج پہ لے کے جاؤں گا، کلاک ٹاور میں ٹھہراؤں گا، وی آئی پی حج کراؤں گا، سہولت والا حج کراؤں گا، آپ کو تکلیف بھی نہیں ہوگی اور آپ وہاں اللہ اور اس کے رسول کے در پہ جائیں. اس طرح کی وعدہ کریں. مگر ہم نے اپنی اولاد کو یہ دیا ہی نہیں. بابا فرید صاحب نے بڑا جملہ کہندے نے اٹھ جاگ فریدہ ستیا تیری داڑھی آیا پور، تیرا اگا نیڑے آ گیا تیرا پیچھے رہ گیا. یہ آواز ڈبل نہ تو موبائل چھڑ کے صرف ساؤنڈ چلا چھڑ دے نہیں. یہ ڈبل آواز نہ ہو، بس لوگوں کو سمجھ آنی چاہیے، ڈبل نہیں ہونی چاہیے. جیڑے والے بے نیاز دا قرآن کہندہ ذرا سنیے دھیان نال اپنی پہچان نہ بناؤ. دنیا جے اپنی پہچان نہ بناؤ، تیری پہچان ادھروں موت ہونی ہے تے ساری ختم ہو جانی ہے. میت کو دیر ہو رہی ہے، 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 میت کو دیر ہو رہی ہے. ساری عمر لا کے نام بنایا تے موت نے سارا ہی نام ختم کر دیا ہے. جلدی کرو میت نو دیر ہو رہی ہے. عرض کرنا چاہ رہے ہوئے کتنی پہچان والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ہوئے. صدیق اکبر فرماندے نے کاش میں کوئی پرندہ ہوندا اللہ دے دربار چ پیش ہی نہ ہونا پیندا، سوال جواب ہی نہ ہوندے. یہ وہ کہہ رہے ہیں جدے بارے میرے نبی نے فرمایا ابو بکر فی الجنہ، میرا ابو بکر جنتی ہے. جدے بارے مصطفیٰ فرمایا کہ ابو بکر دی ایک نیکی ایسی ہے جڑی میں بھی دنیا چ بدلہ نہیں چکا سکیا، قیامت نو میرا رب ہی دا بدلہ چکائے گا. جنوں پتا ہوئے میرا کروڑ روپیہ لاہور وچ پیا ہے، انہوں شیخو پورے لاکھ روپیہ دار منگن دی کی لوڑ ہے، فیصلہ آبادوں ادھار منگن دی کی لوڑ ہے.
جنہوں پتا ڈیفینس ویچ میرا 5 لاکھ پہ آئے انہوں جناب حاجی رمضان صاحب کولو 10,000 منت دی کی لوڑے اپنے کولو لے کے تے اپنی ضرورت پوری کرے گا یہ دا مطلب ہے جس صدیق نو پتا ہے کہ میری ایک نیکی دی جزا اللہ کول پڑی ہے تو دا بدلہ اللہ اتارنا ہے مگر اللہ دے سامنے جان تو اتنا ڈرتے ہوئے کہ کہندے کاش میں ایک پرندہ ہوں کتنے لاہوری بھائی بیٹھے آئی ساڑھے کو نمازاں بھی پوریاں نہیں حج بھی پورے نہیں عمرے بھی پورے نہیں اللہ جانتا ہوئے معاملات بھی پورے نہیں کتنے دوست باپ بیٹھے ذرا سوچو بیٹھ کے ذرا رمضی کیلے بیٹھ کے سوچے آجائے کہ سانو قبر دی فکر نہیں حشر دی فکر نہیں جنت دی فکر نہیں مصطفیٰ دے سامنے جانا ہے کہ آپ پیش ہو کے جواب دوا گے کہ اسی سارا دن 100 مرتبہ بھی حضور دے درود نہیں پڑے نعرے جتنے مرضی مار لیں عشق رسول میں جان بھی قبول ہے ہم بھئی عشق تو کس کو نہیں عشق لگا ہے تو کلمہ پڑھا ہے نا پنجابی چ لوگ کہتے ہیں تو دے کلمے پڑھنا ہے یہ دا معنی کی کدی غور کیتا ہے ایتھے بندے لڑن تے ہوندے یار چھڑ پرا تو انجی دے کلمے پڑھنا ہے یہ دا مطلب کی ہوندا ہے کہ تو دی ہر گل نو سچا کہنا ہے کلمہ پڑھن دا مطلب ہے جدا کلمہ پڑھئے وہ دی ہر گل نو منی دا ہے وہ دی ہر گل تے لبیک کہی دا ہے ہاں میں فکر دے رہا ہوں آپ سب کو لاہوری بھائی بیٹھے ہیں اور میں چاہتا ہوں کہ ایسی گفتگو کروں کہ آپ کو سوچ دے کے جاؤں حضرت عیسیٰ علیہ السلام ایک قبر تو گزر دے پہ نہیں قبر کی دیئے حضرت یحییٰ علیہ السلام دی قبر ہے میں کم بیذن اللہ یا یحییٰ اے میرے بھائی یحییٰ اللہ دے حکم نال کھڑے ہو جو حضرت یحییٰ علیہ السلام دی قبر پٹی ہے پچھوں نکلے نے تاڑی دا رنگ سفید ہے 30 سال دی عمر چ یحییٰ علیہ السلام نو شہید کر دیتا ہوں 4 دنیا چ بادشاہ نے جنہاں پوری دنیا تے حکومت کیتی ہے ایک بخت نصر ایک سکندر ذوالقرنین ایک سلیمان علیہ السلام ایک نمرود 4 بادشاہ 2 کافر تے 2 مسلمان ایک سکندر ذوالقرنین تے ایک حضرت سلیمان علیہ السلام اے جناب مسلمان بادشاہ تے ادھر 2 ایک نابیلا بخت نصر تے ایک نمرود اے ایسے بادشاہ نے جنہوں اللہ نے ساری کائنات چ باشیاں دیتیاں نے پر لفظ سننے والا بخت نصر بادشاہ نے حضرت نبی یحییٰ علیہ السلام کو لو اپنی منشا دے مطابق فتوہ لینا چاہیا ہو تے نبی اللہ انکار کر دیتا ہے تے جناب بخت نصر بادشاہ نے حضرت یحییٰ علیہ السلام نو 30 سال دی عمر چ شہید کرا دیتا ہو جوان نبی اللہ شہید ہو گئے تے عیسیٰ علیہ السلام کی کہندے نے کم بیذن اللہ اینا لوگاں نو پوچھیا جے زکریا علیہ السلام دے بڑھاپے دی کمائی تے جوان پتر قبرانو گیا پتر موئے نہیں بول دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر او پہنا کیویں جیو دیاں مر کے جنا تے ویر میں جملہ کماں گا درد والا ہے جتنے دوستہ باپ بیٹھے جے زندہ بھائیوں کو کندہ دیا کرو مروں کو تو دشمن بھی کندہ دے دیتے ہیں زندہ بھائیوں کو کھانا کھلایا کرو زندہ بھائیوں کا علاج کرایا کرو زندہ بھائیوں کو اچھے کپڑے پہنایا کرو زندہ بھائیوں کو اچھا لباس دیا کرو زندہ بھائیوں کو اچھا مکان بنا دیا کرو اور کہتے ہیں کہ میرا بھائی مجھ سے حسد کرتا ہے تیرے بینچ 5 کروڑ پرانو چھت پا دیا کر تیرے کل گڈی پرانو رکشہ لے دیا کر تیرے کل گڈی پرانو موٹر سیکل لے دیا کر حسد تو ہی بچے گا جادو تو ہی بچے گا ٹونے تو ہی بچے گا کیوں میاں محمد بخش کہتے رہے بڑے وڈے جملے کلا ہاتھ تو نہیں ہو سکدا تے سجا کھبے نو تو دا ویرا باج محمد بخشا کون کسے نورو دا بھائیوں کا حیا کیا کرو بھائیوں کی عزت کیا کرو بھائیوں کو مان سمجھا کرو بھائی بہت بڑی دولت پاک نبی یوسف علیہ السلام جڑے والے تخت تے بیٹھے نے تے جڑے والے پرائے کنان وچوں
ویخ نبیاں دے دل کتنے صاف ہے، ہر ولے قبر یاد، ہر ولے حشر یاد. کہندے نے اللہ نہ پلائے تے میرے بابل جائے لگ دے. کہندے تسی کتھوں آئے؟ سی کنال چوں آئے ہاں. تے کہندے نے کنے پڑا؟ سی 12 پڑا ہے. تے 11 کیوں آئے جے؟ کہندے ایک بابا کلول انہوں دا بنیاں میل تے 12واں کتے چھاڑ آئے جے؟ کہندے دا نام یوسف ہے. تے انہوں بغیار کھا گئے نے. تے حضرت جناب یوسف دا حوصلہ تے برداشت تے قدرت توجہ. کہندے نے 11 کرسیاں تے بہ جاؤ. جڑو بیٹھ لگے تے کہندے ماں جائے آمو سامنے پو. تے ایک بڑا کھڑا رہ گیا. نبی یوسف دا بھی تخت تے بیٹھے نے. اللہ دا پیارا صدیق نبی یوسف صدیق بولے او بنیامین تو کیوں نہیں بیٹھا؟ کہندے جناب دا حکم ہے ماں جائے آمو سامنے پہ جاؤ. تے میرا ماں جایا بگیارہ نے کھاتا ہے. خون نو خون دی کھچ وجی کلیجے نو رک پہ گیا. تخت چھڑیا پرا دے ہاتھ وچ ہاتھ دیتا تے تخت دے نال پایا. آدھے بنیامین جے تیرا ماں جایا کوئی نہیں آ میرے نال پہ سمجھ میں ہی تیرا ماں جایا ہے. پرا دے ہاتھ وچ ہاتھ آیا تے آدھے نے کالا انتا یوسف. او پوچھن والیا کتے تو یوسف دے نہیں؟ آدھے آنا یوسف. وہذا اخی میں یوسف ہے تے تو میرا ویر ہے. تے پھر آدھے نے تینو کنے دسیا میں یوسف ہوں؟ آدھے نے ویرا بادشاہاں نو کی لگے بنیامین کیوں نہیں بیٹھا؟ علماء اکرام بادشاہاں نو کی لگے بنیامین کیوں نہیں بیٹھا؟ او زندیاں نال صلح رکھیا کرو، زندیاں نال ہاتھ ملایا کرو، زندیاں نال پیار دیا کرو. مویا نال تے سارا جگ پیار کرنا ہے. راہ مسافر بھی کندہ دے دینا ہے، نوکر بھی مٹی پا دینا ہے. تھوڑی جی آواز کم رکھ، میں کیا کم رکھ. پھر والے کملی والے محبوب دا کلمہ پڑھن والے مازاق دے کاجل والے عالم نشرہ دے سی. مجھے آواز کھولنا نہیں، کو کٹا دے بس آواز کھول تو بس. پھر والے کملی والے مکسر نہ کر. کملی والے محبوب نو ماننے والو جتنی آنکھاں اشکبار نے میں جانا میں درد نال تیرے سامنے نقشہ بناواں. میاں صاحب فرماندے نے کپڑا پھٹے ترو پا لگدا دل پھٹے کس سینہ. او ویرا باج محمد بخشا کی مرنا کی جینا. او کلا ہاتھ تو نہیں سکدا تے سجا کھبے نو توندا. ویرا باج محمد بخشا کون کسے نو روندا. کتنے دوستہ بھاپ آئے نہیں. حضرت جناب یوسف علیہ السلام آخرت واسطے دل کیویں صاف رکھ دے نہیں. کہندے حل علمتم ما فعلتم بے یوسف. او قابلے والے دسو یوسف دے بارے کی جان دے جے. تے کلیجے نو رک پہ گیا. حضرت جناب یوسف صدیق نبی ہے تے جناب پترا پراواں نو پوچھیا ہے دسو کی جان دے جے. ایک پرا وچوں دی ویکھ کے آندا ہے ذرا ویکھو ایدیاں کھتے میرے بابے یعقوب ورگیاں لگ دیاں نہیں تو آواز ہی لگ دیاں نہیں ہے ہی بابے یعقوب ورگیاں نہیں. تے آدھے نے اپنی زبان وچوں ہتھاں دیاں دتیاں کدی کدی دنداں نہ کھولنیاں پیندیاں نہیں. ہتھاں نہ دتیاں منہاں نہ کھولنیاں پیندیاں نہیں. تے آدھے نے 100 دن چور دا ایک دن ساتھ آ جاندا ہے. جھوٹ دی رفتار بڑی تیز ہے پر منزل سچ نو ملدی ہے. واہ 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 واہ. جھوٹ دی رفتار بڑی تیز ہے پر منزل سچ نو ملدی. جھوٹ 40 بعد بھی جھوٹ، 40 ورے بعد بھی جھوٹ. تے پرا کہندا ہے دسو یوسف نو جان دے جے. اللہ نے کہ اپنی زبانہ تو اقرار کرو
पुछो कहंदे कालू आइना कलांता यूसुफ पुछन वाले किते तू यूसुफ ते नहीं कहंदे आना यूसुफ मैं यूसुफ आ वीरो दसो बाबे दा की हाल इनू मापे कहंदे ने मिस्र दे तखत ते बैठ के भी बाप नहीं लभ्या मिस्र दे तखत ते बैठ के भी मैं जुमला कवांगा बड़े दर्द वाले धन रंग नहीं लभने ओए बीबा हुसन जवानी ते मापे ए गल दुनिया ना जानी ए जाने अल्लाह आपे मेरे भाई आजी रमजान दे बच्चियां नू हर शै लभी हर शै लभेगी मगर जिस दिन छोटे बेटे दी बरात जाएगी मां दा प्यार नहीं मिलेगा दुनिया दी किसे दौलत ना नहीं मिलेगा मैं जुमला कमौत ने कहेगा किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे छड्ड के तुर गई साग तू सारे कल्ले बैठ के रोए अज किन्ने लगदे पौंदे आए ने ते किन्ने दिन गुजर गए महीने गुजर जाने साल गुजर जाने सदियां गुजर जानियां ने उस वतन विच हाजी साहब दी आलिया गई है जिथे मैं जांदे ही वेखे ने आउंदा कोई नहीं वेखिया जिथे सारा जग जांदा ही वेखिया बाबा फरीदा दले वेख फरीदा मिट्टी खुली मिट्टी उत्ते मिट्टी डुली मिट्टी रोवे मिट्टी हसे अंत मिट्टी दा मिट्टी होवे मैं दुनिया दे ते भैणां भी रोंदियां छम छम माए वीर भी नीर वघाउंदे ने अंग साग सब दिन दलासा कोई ना हौसला पाउंदे ने हसदा वसदा वेड़ा सी जो छड़ गई क्यों मां दस किथों लभांगे तेनू मां हुण किथों लभांगे मां सोनी मां खबर तेरी ते रहन ठंडियां छावां रब करे मां खबर तेरी ते रहन ठंडियां छावां जन्नतां दे विच महल होवे तेरा एहो दवा मंगा दस किथों लभांगे तेनू मां हुण किथों लभांगे मां प्यारी मां मेरी मां सोनी मां खबर तेरी ते रहन ठंडियां छावां रब करे मां खबर तेरी ते रहन ठंडियां छावां जन्नतां दे विच महल होवे तेरा एहो दवा मंगा दस किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे जितने ये मेरे दोस्त सुन रहे अज जाके मां दे कमरे नू देखना ही बेगम दे कमरे च सिला कराना ही बेगम दे कमरे च टैक्चर कराना ही बेगम दे कमरे च मास्टर मल्टी फाउंड बेगम दे कमरे च कूल एंड हीट एसी बेगम दे कमरे च डेंगी स्प्रे बेगम दे कमरे च जनाब आला राती सारे लवाजमात जिन्ना मापियां दे कदमां च जन्नत ना कमरे च जाले लगे ने बिस्तरा भी गंदा बर्तन भी गंदे बता जिन्ना बर्तना च मापियां नू खाने खवाने वक़्त दे हुक्मरान नू खवा के वखाओ VIP यार नू खवा के वखाओ मैं जुमला कवांगा ये कितना फरमा बरदार बच्चा है अपनी मामा की खिदमत करता रहा
क्या नाम इसका? बच्चे का नाम हाजी साहब, छोटा। ये ज़िशान बच्चा मुझे बता रहा, मैं अपनी माँ के आखिरी लम्हात अपने हाथों में देख के बड़े बड़े जुमले कहने लगा हूँ। सुनिए जरा ध्यान नाल, बड़े बड़े जुमले ने पल्ले बल्ले अजे ध्यान नाल। एक कितना प्यारा खूबसूरत बच्चा हो, पर माँ ने नहीं ना खुशी वेखी। आसे आसे उम्र गुजारी ते जले खार हजारा, माली बाग नहीं वेखण देंदा जद आइया बाग बहारा। आसे आसे उम्र गुजारी ते जले खार हजारा। ए मेरी अम्मा ते पिने पुत्र विआह के गई है, पर नासर मदनी असी 5 भरा 3 भैन, साडे बाप ने एक दी भी खुशी नहीं वेखी। ते मैं क्यों रो पैना है? लगी होवे ते दर्द हुंदे ने। आसे आसे उम्र गुजारी ते जले खार हजारा, माली बाग नहीं वेखण देंदा जदों आइया बाग बहारा। ओ सह सह जोड़ संगत दे वेखे आखर विथा पईयां, जिन्ना बाजो छट नहीं सी लंघदा ओ शक्लां याद न रहियां। मेला मेलियां दा यारां बेलियां दा, नबी पी